میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا یزدان شہید میڈیا سروس میڈیا أجيب دعوة الداعي إذا دعان فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ اور جس وقت پوچھ دینے تواڈے کولوں میرے بندے میرے متعلق اور جس وقت سوال کرتے ہیں تواڈے کولوں اے پیغمبر صلی اللہ علیہ وسلم میرے بندے میرے متعلق فإنی قریب پس میں بہت قریب اجیب دعوت الداعی اذا دعان جواب دینا میں پکارنے والے دی پکاردا جس وقت او مینو پکاردا فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي بس چاہیے کہ پوری میرے حکم من لیں اور چاہیے کہ میرے نال ایمان لے آؤ لعلہم یرشدون تاکہ او یقیناً راہ پا جان سامعین محترم اللہ احکم الحاکمین دی اور حکمت اور رحمت کتاب دے وچوں جس عظیم الشان مقام دا ترجمہ میں اس وقت عام فہم خدا دا زبان دے نال پیش خدمت کیتا ہے پہلے اس مقام دی پہچان فرما لینا اے مقام عالی شان اللہ مالک الانام ذو الجلال والاکرام دی پر رحمت کتاب دا دوسرا سپارہ سپارے دا رکوع 7واں سورت دا نام سورہ بقرہ سورت دا رکوع 23واں اللہ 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 والو
ماہ رمضان آج 13 دن ہو گئے نے اپنی 13 منزلہ طے کر چکے ہیں. اور اس ماہ مبارک دیا 16 یا 17 منزلہ اجے باقی نے. اللہ کے حضور التجا اور دعائے کہ اے باقی 16 یا 17 ایام سانو اللہ الرحمان اپنے اس عظیم مہمان دی صحیح معنیات مہمان نوازی کرن دی توفیق عنایت فرما. آمین. آمنہ دے لال تاکر حسن و جمال صاحب شرف و کمال اور ساری کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جتھے ماہ رمضان دی شان مختلف انداز میں بیان فرمائی ہے اور مختلف کلمات نال بیان کیتی ہے. رمضان تے سیام تے قرآن دی کئی برکات اور کئی فیوز دا تذکرہ میرے تے تواڈے آقا علیہ السلام نے مختلف اوقات اور مختلف الفاظ میں فرمایا. ان برکات وچ ایک برکت ہور لوگ فرما لینا میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ایک موقع تے یہ بھی فرمایا اس روایت کے راوی نے سیدنا جناب ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ میں دسنا یہ چاہنا کہ قرآن پاک نے جتھے رمضان اور سیام دا تذکرہ کیتا ہے اوتھے قرآن پاک نے نال دعا دا بھی تذکرہ کیتا ہے
کہ رب کو منگیا کرو، رب اگے دعاواں کریا کرو، رب تہاڈیاں دعاواں سندا ہے۔ سوال یہ پیدا ہوتا ہے کہ رمضان دے نال اور روزیاں دے نال دعا دا کی تعلق؟ ہن ذرا غور فرمانا، ٹیپ ریکارڈاں والے چھیڑ چھاڑ نہ کرن، جدی ٹیپ ریکارڈ ساتھ نہیں دیندی انہوں بند کر دے، بعد وچ کیسٹ کسی دوسرے ساتھی کو حاصل کر لے۔ اور میں پہلے کہہ چکی ہوں کہ جڑے دوست پچھوں آتے ہیں اوپر چلے جان یا تھلے بیٹھنے کی کوشش کرن، لوگوں کے کندھے اور سر لتاڑ کے اگے آنے کی کوشش نہ کرن، ویسے بھی منع ہے۔ ذرا ہن پیغمبر علیہ الصلوۃ والسلام دی زبان پاک وچوں نکلے ہوئے قیمتی موتی تے پھل اپنی چولیاں دی زینت کر لینا۔ عن ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ثلاثۃ لا ترد دعوتهم الصائم حين يفطر والإمام العادل ودعوة المظلوم۔ رواہ الترمذی، ترمذی شریف کی روایت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ روایت کرتے ہیں کہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا ترد دعوت الصائم، تین بندے ایسے نے کہ جنہ دی دعا نو اللہ رد نہیں کر دے۔ توجہ میری طرف رہے، ثلاثۃ لا ترد دعوتهم الصائم حين يفطر، تین آدمی ایسے نے جنہ دی دعا نو اللہ رد نہیں فرماندے۔ انہاں تین دے وچوں ایک آدمی ہے الصائم حين يفطر، روزے دار جدوں سارا دل بھوک تے پیاس نال گزاردا، 7 بجے جدوں افطاری دا ٹائم ہوندا، نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے افطاری دے ٹائم تے روزے دار جیڑی بھی دعا کردا عرشہ والا قبول فرما لیندا۔ ذرا اندازہ فرما، چند ایک احباب دے علاوہ جنہاں نو خدا نے توفیق بخشی ہے، ساری اکثریت روزے دے افطار دے ٹائم تے دعا یاد رکھنا کتنے یاد رہندا ہے، دعا نو کرنا اس موقع تے میں بعض اوقات بعض مجالس وچ دیکھا ہے، کوئی تے جناب
ہوکے نو غسل پیا کرانا. اکثر بابے انہاں دی افطاری ہوکے نو نواندے ہی گزر جاندی. اور اج کل افطاری کے انے تکلفات نے اور افطاری کے انے لوازمات نے کہ کتے جناب مشروبات نے، کتے معقولات نے، کتے میوہ جات نے. اینیاں لینا لگیاں ہوندیاں نے کھانیاں پھلاں تے شربتاں دیاں کہ کسے نو دعا یاد رہندی ہے. اور پروانیوں آمنہ دے لال دے لاڈلیوں اور گلستان توحید دیو بلبلوں تے اندریبو روزہ اصل وہی روزہ جڑا انہاں آداب اور انہاں ضوابط دے مطابق رکھیا جاندا ہے. جڑے ضوابط تے آداب میرے تے تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دس دیتے ہیں، اگر انہاں آداب نہ رکھیا جاندا ہے تے انہاں آداب نہ افطار کیتا جاندا ہے، اللہ ذوالجلال دی قسم ہے وہی روزہ تواڈے واسطے قیامت دے روز باعث شفاعت بن جائے گا اور باعث نجات بن جائے گا. دسنا ہے میں چاہنا کہ 3 بندے ایسے نے جنہ دی دعا رب رد نہیں کرتا. الصائم حین یفطر، روزے دار جدو افطار دے ٹائم تے دعا کردا ہے تے اللہ رد نہیں کردے. والامام العادل، تے عادل قسم دا امام، عادل حاکم، عادل حکمران. ذرا غور فرما لو، عادل حکمران او حکمران جیڑا ظلم دی چھری نہیں چلاندا، او مجسٹریٹ جیڑا پیسیاں دے نال وی عدل نہیں دیندا، او مجسٹریٹ اور قاضی تے جج مراد نہیں، جیڑا رشوت لے کے تے عدل تے انصاف دیندا. میرے تے تواڈے پیغمبر علیہ السلام نے فرمایا والامام العادل، عادل قسم دا امام. اج دیکھو تواڈے تھانے اندر جڑے تھانے دار نے او بغیار نے، اور کچہریاں دی اندر جڑے مجسٹریٹ نے او جیب کترے نے، اور جڑے ایس پی ڈی ایس پی اور بڑے بڑے پولیس افسران نے اور جیب کترے نے. میرے تے تواڈے پیغمبر علیہ السلام نے صدقے جاواں فرما دیتا والامام العادل، او قاضی جدے تے فیصلہ پہ جائے او عدل دا فیصلہ کرے. اج ساڈا حال ہے اللہ ذوالجلال دی قسم ہے کہ عدالتاں وچوں انصاف پیسے نال بھی نہیں ملتا. اگر ظالم نے پیسے زیادہ دیتے نے تے فیصلہ او دی حق وچ، اور تھانیاں دی اندر ظالم مظلوم دا کوئی فرق نہیں. اوتھے جیب کترے تے لٹیرے بیٹھے نے، ویندے نے پیسے کدھروں آندے نے. جڑا پیسے زیادہ چڑھا جائے گا او دے حق وچ فیصلہ تے او دے حق وچ رپورٹ ہو جائے گی. آقا علیہ الصلوۃ والسلام نے ایویں نہیں فرما دیتا. آپ فرماتے ہیں سبعۃ یظلھم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ.
اللہ جتھے میرے آقا لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمتاں نازل فرما. 7 بندے ایسے نے یذلہم اللہ فی ذلہ، حشر دا دہاڑا ہوئے گا تے اس دن کسے چیز دا سایہ نہیں ہوئے گا. 2 ہی سائے ہون گے، ایک اللہ دے عرش دا ہوئے گا تے ایک اللہ دی ذات دا ہوئے گا. میرے توڑے پیغمبر علیہ السلام فرماندے نے انہاں 7 بندیاں نو اللہ اپنے عرش دا یا اپنی ذات دا سایہ عطا فرمان گے. انہاں بندیاں دے وچوں ایک او وی ہے امام عادل، عادل قسم دا حکمران، عادل قسم دا امام تے قاضی. اللہ انہوں حشر دے دہاڑے بھی اپنے عرش دا سایہ عطا کرن گے. تے تیسرا وہ بندہ جدی دعا نو اللہ رد نہیں کر دے، وہ کیڑا ہے؟ وَدَعْوَةُ الْمَظْلُومِ. میرے تے تواڈے آقا علیہ السلام نے ایک موقع تے فرمایا اتقِ دعوت المظلوم، او بندے مظلوم دی دعوت کو بچ کے رہو. مظلوم دی پکار جڑی ہے، مظلوم دی دعا سیدھی رب دے عرش نال جا کے ٹکرا جاندی تے اللہ فرماندے نے او مظلوما میں تیری مدد ضرور کراں گا، میرے دربار وچ دیر تے ہو سکتی ہے، ہم دیر نہیں ہو سکتی. اج دا خطبہ جمعہ میں اسی عنوان دے تحت پڑھانا چاہنا. دیکھ لا ذرا جیڑی میں آیت تلاوت کیتی ہے، اے رمضان دے اگے تے پیچھے جیڑا ذکر ہے او دے درمیان وچ رب نے اس آیت نو گویا کہ شامل کر دیتا ہے. دسنا رب یہ چاہتا ہے کہ میرے بندیوں میں کسے ویلے بھی تواڈے پکارنے کولو غافل نہیں، تواڈیاں دعاواں کولو غافل نہیں، اور تواڈے کولو میں دور نہیں. تے جیڑا بندہ میرا رمضان دے مہینے وچ اور روزے دی حالت وچ مینوں پکاردا اور میں او دے کولو غافل کسے صورت بھی نہیں ہو سکتا، بلکہ جگاں دے پیر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہ جدو رمضان دا مہینہ ہوندا نا تے پھر پہلی رات ہی آواز مارتے ہیں یا باغی الخیر اقبل، یا باغی الخیر اقبل، اور ندا ہوندی ہے رب والوں. ہے وَنَادَى مُنَادٍ یا باغی الخیر اقبل وَيَا باغی الشر اقصر. اور پکارنے والا پکاردا ہے، اور نیکیاں کرنے والے نیکیاں کرنے واسطے متوجہ ہو جا، نیکیاں بہتیاں کر لے. اے لٹاں دا مہینہ ہی، اے برکتاں دا مہینہ ہی، اے سعادتاں دا مہینہ ہی، اے مہینہ جڑا اے بخشاں دا مہینہ ہی، اے مغفرتاں دا مہینہ ہی. آنا یا باغی الخیر اقبل، آجا رب ول متوجہ ہو جا. وَيَا باغی الشر اقصر، اور بے نصیبہ برائیاں کم کرنے والے رب دیاں حداں توڑنے والے خدا دیاں نافرمانیاں تے کمر بستہ ہون والے آنا 11 مہینے خدا دیاں بغاوتاں کرنے والے یا باغی الشر اقصر. اور کچھ تے شرم حیا کر، رمضان دا مہینہ آ گیا ہن تے برائیاں چھڈ دے. ایک روز ندا کرنے والا ندا کرتا ہے میرے بھائی تے رب اپنے ول متوجہ کر رہے ہیں. آواز آتی ہے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ.
جناب محمد الرسول اللہ گجوت کے کہو صلی اللہ علیہ وسلم بیٹھے میں ایک آن والا آیا آ کے اندر محبوبہ سانو اے دسو ساڈا رب کڈی کو دور ہے جے بہت دور ہے تے اس طرح بلائیے تے جے رب نیڑے وے تے رب نو انج اسی بلائیے آقا علیہ السلام تے سوال کردا اللہ فرماتے نے اے جبریل جی رب جلیل جلدی جاؤ نا میرے پیغمبر علیہ السلام کو ایک پوچھن والا پیا پوچھدا تسی جلدی جا کے تے جواب دے دیو نا اے جبریل جا کے جواب دے دیو فإنی قریب او پوچھن والیا میرے محبوب دے کولو تو پوچھنا رب کتھے کوئے اے محبوبہ تسی جواب دے دیو رب کوئی بڑا دور نہیں اللہ جی کڈے کو دور نہیں فرمایا میں کو 10 میل دور نہیں اللہ کو کڈے کو نیڑے ہو فرمایا میں 5 میل دور نہیں اللہ جی کڈے کو دور ہو فرمایا میں 2 میل دور نہیں اللہ کڈے کو دور ہو فرمایا میں میل دور نہیں اللہ جی کڈے کو دور ہو فرمایا میں بغداد جنہ دور نہیں اللہ کڈی کو دور ہو فرمایا میں اجمیر جنہ دور نہیں اللہ کڈی کو دور ہو فرمایا میں ملتان جنہ دور نہیں اللہ جی کڈی کو دور ہو فرمایا میں گجرات جنہ دور نہیں اللہ جی کڈی کو دور ہو فرمایا میں لاہور جنہ دور نہیں اللہ جی کڈے کو دور ہو فرمایا میں اے پیالے ساتھ کوڑے سا جنہ دور نہیں اللہ جی کڈی کو دور ہو فرمایا میں تے ایک کما بھی دور نہیں اللہ جی کڈی کو دور ہو فرمایا میں 10 گز بھی دور نہیں اللہ جی کڈی کو دور ہو فرمایا میں چھت تے لینٹر جنہ بھی دور نہیں اللہ جی پھر کڈی کو دور ہو اے یزدانی کلام ربانی پڑھ کے جواب دے دے فإنی قریب میں بڑا قریب اللہ کنا کو نیڑے نے چھت نالوں بھی نیڑے نے فرمایا ہاں میں ادھر تو نیڑے ہاں اللہ کڈا کو قریب ہے پکھے تو بھی نیڑے ہاں یہ پکھے تو بھی نیڑے ہاں اللہ کڈی کو قریب ہے سر جنہ قریب ہے فرمایا ادھر تو بھی قریب ہاں اللہ کڈی کو نیڑے نے منہ نالوں بھی قریب ہے فرمایا منہ تو بھی قریب منہ تے دور ہے میں ادھر بھی قریب ہاں اللہ کتھے کو ہے فرمایا نحنو اقرب الیہ من حبل الورید سبحان اللہ اے میرے بندے دعا تیری آواز ایتھوں چلدی ہے ایتھوں نکلدی ہے اے جتھوں نکلدی ہے اے دور ہے تے میں تے شارگ تو بھی زیادہ قریب ہوں سبحان اللہ جتوں دعا ننگ کے آنی ہے نا میں تے اوتھے راہ وچی ہاں میں تے اسے راہ وچی ہاں جتوں ساہ نکلدا ہے او ہے میرا راہ ہے میرا ڈیرا ایتھے شارد تو ہی قریب صدقے جاواں قربان جاواں اور میں ہن تواڈے کول رب دا واسطہ دے کے ایک جواب لینا چاہنا کہ جیڑا رب شارد تو ہی قریب ہے اس رب اگے التجا کرن واسطے اس رب اگے دعا کرن واسطے اس رب اگے اپنی مصیبت تے مشکل پہنچان واسطے اس رب اگے اپنی پریشانی بیان کرن واسطے کسے وسیلے دی لوڑ ہے بولو تے صحیح اے مسئلے اج کئی حل ہون گے انشاءاللہ کئی اسٹیشن آؤں گے راج تے میں بریک ماردا لگ جاواں کئی لوگ آندے نے جناب دیکھو نا
گورنر نو ملنا ہوئے تے پہلے جا کے دربان نو ملی دا، پھر اگے جا کے کوئی سفارش لبھی دیے تے پھر جا کے گورنر نو ملی دا۔ کوئی آندا جناب ڈی سی نو ملنا ہوئے تے کئی سفارشاں نہ ملی دا، کوئی کہندا جناب ضیاء الحق نو ملنا ہوئے تے کئی رات وسیلے پائی گئے نے، اور بادشاہ اس طرح رب نو ملنا ہوئے تے بزرگاں دے وسیلے تے بغیر رب ملدا۔ معلوم ہوندا کہ انہاں دا رب ضیاء الحق ورگا ہے، انہاں دا رب گوجرانوالے دے ڈی سی ورگا ہے، انہاں دا رب پنجاب دے گورنر ورگا ہے کہ بغیر وسیلے دے نہ سندا تے نہ ملدا۔ اور اس کتاب دے اتارن والے دی قسم ہے رب نو اینا حکمرانہ اور اینا گورنر تے قیاس نہ کریا جے۔ میرا رب تے ہوئے جیڑا ہر حال وچ اور ہر وقت ہر بندے دی ہر بولی نو ہر زبان نو اور ہر دعا نو ہر وقت سنتا ہے۔ اجے نہیں سمجھے تو آڈا جڑا گورنر ہے وہ ہر بندے دی ہر پکار نو اتھے بیٹھا نہیں سنتا، ہر بندے دی تکلیف نو نہیں جاندا، ہر بندے دے دکھ نو نہیں جاندا، اس طرح پکار نو اتھے بیٹھا نہیں سنتا، ہر بندے دی تکلیف نو نہیں جاندا، ہر بندے دے دکھ نو نہیں جاندا۔ اس طرح کوئی ولی لے لو، کوئی بزرگ لے لو، پیر عبد القادر جیلانی آکھو رحمت اللہ، مسئلہ سمجھو دھیان نال، وہ پنجابی نہیں جانتے، کتنے ہوئے نے والا بغداد شریف چ ہوئے نے، اتے ہی انہوں دی قبر ہے، بغداد عراق وچ، عربی زبان ہے اتوں دی۔ پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ پنجابی جان دے، اردو جان دے، باقی زبانہ نہیں جانتے، عربی جانتے ہیں۔ معلوم ہوتا کہ عربی وچ جے کوئی انہاں نال گل کرے وہ تے سمجھتے سن، تے تہاڈی میری تے وہ گل سمجھتے ہی نہیں۔ گل سمجھ رہے ہو؟ اس طرح علی حجویری جنہوں لوگ داتا صاحب آتے ہیں وہ فارسی جانتے سن، عربی بھی جانتے سن، وہ پنجابی تے جانتے ہی نہیں۔ اور میرے بھائی وہ تہاڈی گل تے سمجھتے ہی نہیں۔ ایک بزرگ ایسا پیالے شاہ یا گھوڑے شاہ، وہ نہ عربی سمجھتا ہے، نہ انگریزی سمجھتا ہے، نہ وہ بنگالی سمجھتا ہے، نہ ہندوستانی سمجھتا ہے، نہ چینی سمجھتا ہے، نہ جاپانی سمجھتا ہے، نہ عربی سمجھتا ہے، نہ فارسی سمجھتا ہے۔ وہ جڑے لوگ عربی فارسی یا دوسری زبانوں چ بلاندے نے پکارتے ہیں انہاں دی تے وہ زبان سمجھتا ہی نہیں، انہاں دی مشکل حل کر سکتا بھی نہیں۔ اور ایک کوئی ذات ہے جنہاں نو رب کہا جاندا ہے، وہ ہر ایک دی بولی بھی جاندا ہے، ہر ایک دی زبان بھی جاندا ہے، اور پھر وہ ہر وقت حیّ و قیوم ہے، اور پھر اے کہ دنے بھی جاگدا ہے، رات بھی جاگدا ہے، کسے وقت بھی رب سوندا۔ ایتھے تے انجے نا کہ تو رات ادھی رات نو بزرگاں نو پکارے تے ستے ہون، دوپہرے یاد کرے تے ستے ہون، تے میرا رب سوندا۔ پڑھو اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذه سنۃ ولا نوم۔ ہر نبی ولی بزرگ سوندا اور رب نہیں سوندا، کیوں؟ کی پتا میرے بندے دکھی نے کس ویلے اپنا دکھ تے درد میرے اگے بیان کرنا، جے میں ہی سو گیا تے وہ دکھ کون سنے گا؟ اس واسطے بابا جی آندے نے ادھی راتی رحمت رب دی، دنیا سو گئی ہے، بزرگ ستے نے، ولی نبی سو گئے نے، پچھلی راتی رحمت رب دی
کرے بلند آواز منگن والے کارن کھلا مولا دا دروازہ تے جو آوے سو چلیا آوے تے جو جاوے سو جاوے اس دربار نہ رکھا کوئی اس دربار نہ رکھا کوئی گورنر نو مل گیا نا اگے کھلوتا دربار ڈی سی نو مل گیا اگے وہ پا کے نا ایڈی ساری رائفل کھلوتا ہے ایس پی نو مل گیا تے اگے ایک دربان کھلوتا ہے ہائے پر اتنے کی ہے جو آوے سو چلے آوے تے جو جاوے سو جاوے اس دربار نہ رکھا کوئی نہ دربان ہٹاوے سن لے ہوں آواز آتی ہے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ جیڑا رب سار اگ تو بھی قریب ہے اور میں یہ بھی پوچھنا چاہنا وا اتنے پھر پوڑی لان دی لوڑ ہے لوگ آدھے جی کوٹھے تے چڑھنا تے پوڑی لانی پی ہے رب نو ملنے واسطے بزرگوں دی پوڑی لانی چاہیے اور رب نو ملنے واسطے پوڑی دی لوڑ اس واسطے نہیں کہ رب تے کوٹھے جنہ اچائی نہیں کوٹھے تے سیڑھی لانی چاہیے چھت تے پوڑی لانی چاہیے لیکن رب تے سارگ تو نیڑے دے اتنے کسے سیڑھی دی ضرورت اللہ دا قرآن اور وسیلے جڑے لوگ بنائے نے کتاب و سنت دی نظر وچ اور سب مردود نے کتاب و سنت دی نظر وچ سب غیر مقبول نے میرے بھائی اس واسطے ذرا نوٹ کر لو میں چاہنا کہ مسئلہ یہ بھی اج حل ہو جائے وسیلے دا آ سن لے آواز آتی ہے سپارہ 16 میں اللہ اینا ساریاں دے سینیاں نو قرآن دے نور نال منور فرما اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وابتغوا الیہ الوسیلۃ وجاہدوا فی سبیلہ لعلکم تفلحون اے ایمان دا دعویٰ کرنے والو واتقوا اللہ اللہ دے کولوں ڈر جاؤ وابتغوا الیہ الوسیلۃ تے رب دا وسیلہ بھی تلاش کرو اے دا ایمان رب دا قرب تلاش کرو وسیلہ اے نہیں مطلب کہ وسیلہ پھڑ لو بزرگاں نو قبراں والیاں نو مویاں نو زندیاں نا وابتغوا الیہ الوسیلۃ رب دا قرب تلاش کرو وسیلے دا معنی رب دا قرب تلاش کرو کدے ذریعے ایمان دے ذریعے نیک اعمال دے ذریعے چنگیاں گلاں دے ذریعے اور میرے بھائی بھلائیاں دے ذریعے نیکیاں دے ذریعے رب دا قرب تلاش کرو وجاہدوا فی سبیلہ رب دی راہ وچ جہاد بھی کرو لعلکم تفلحون اگر تسی یہ کام کرو گے تو قیامت دے دن نجات پا جاؤ گے اجے نہیں سمجھ آئی یہ دو جگہ وسیلے دا لفظ قرآن وچ آوندا ہے یہ سپارہ چھٹا سی
فرشتے پروانے ہو آ سپارا 15واں نکل آیا ہے ڈرتے دل نہ رب دا قرآن سن لو تے قرآن سن کے لہلہا جاؤ تے کھل کھلا جاؤ آواز آتی ہے قل ادعوا الذین زعمتم من دونہ فلا یملکون کشف الضر عنکم ولا تحویلا اولئک الذین یدعون یبتغون الی اور دنیا دے لوگ جنہاں نو تسی رب دے علاوہ پکار دیو دکھاں مصیبتاں وچ جنہاں نو سد دے سوڑ دیو فلا یملکون کشف الضر عنکم ولا تحویلا اے رب دا قرآن تے رب دا اعلان فلا یملکون فلا میرے وال ویکھ لے قرآن دی زیادت کر لے فلا یملکون کشف الضر عنکم ولا تحویلا اور جنہاں نو مصیبتاں وچ رب دے علاوہ پکار دیو او فرشتے ہون او ولی ہون او نبی ہون او پیر ہون او فقیر ہون او بزرگ ہون لا یملکون کشف الضر عنکم ولا تحویلا اللہ فرماتے ہیں وہ تواڈی مصیبت نو تواڈے کولوں ہٹا نہیں سکدے بلکہ ایتھے تے حال ہی ہو رہے اولئک الذین یدعون یبتغون الی ربہم الوسیلہ وہ لوگ جنہاں نو اے پکار دے نے وہ تے آپ رب دا قرب تلاش کردے نے وہ تے رب دا آپ وسیلہ تلاش کردے نے رب دی نزدیکی تلاش کردے نے ایہم اقرب ویرجون رحمتہ اور جنہاں ولیاں بزرگاں نو تسی پہ آواز مار دیو وہ تے رب دی اگے آپ پہ ڈگ دے نے ویخافون عذابہ وہ تے رب دے عذاب تو آپ پہ ڈر دے کم دے نے ان عذاب ربک کان محذورا اللہ فرماتے نے او ظالمو مصیبتاں دکھاں چ دوسرے نو پکارنے والے ہو جنہ ولیاں بزرگاں نو تسی پکار دے ہو اور دکھاں مصیبتاں وچ او ولی تے نبی مینوں پکار دے نے اجے نہیں سمجھے آ تانوں قرآن سنا قرآن سنتے جی کردا ہے آئی دہائیاں تیریاں بے وقوفا کون سندا ای دہائیاں تیریاں رب بن کون کرے مشکل کشائیاں تیریاں رب بن کیڑا کرے مشکل کشائیاں تیریاں اور جس نو مشکل کشا گئے وہ آپ مشکل وچ پیا او دیاں نوہاں تے تیاں وچ کربلا دے کیریاں اور جس نو مشکل کشا گئے وہ آپ مشکل وچ پیا او دیاں نوہاں تے تیاں وچ کربلا دے کیریاں اور فرماندے نے چھڈ کے داتا دا در محتاجاں کولوں منگنا اور چھڈ کے داتا دا در محتاجاں کولوں منگنا معاف کر سی کب تلک مولا خطایاں تیریاں اور قبراں تو پت منگنا ہے شرم کر کچھ چوریا قبراں تو پت منگنا ہے شرم کر کچھ چوریا کافرانو شرم آئے تک کے بے حیائیاں تیریاں کافرانو شرم آئے تک کے بے حیائیاں تیریاں جدا کھائیے اس دا گائیے اور جس دا کھائیے اس دا گائیے دانیاں دا گول ہے چنگیاں نہیں غیر سنگے آشنائیاں تیریاں اور چنگیاں نہیں غیر سنگ آشنائیاں تیریاں بے وقوفا کون سندائی دہائیاں تیریاں رب بن کیڑا کرے مشکل کشائیاں تیریاں
ساڈے اتنے کل رات آواز آ رہی سی، ادھروں مینوں آواز آ رہی سی صبح، شاید اج بھی آندی ہوئے، آندا کدی ساڈے ول پھیرا پا کملی والے، لے روزیاں دا مہینہ، روزیاں دا مہینہ، تے کئی تے مسیتاں دا گوانڈ بھی اللہ ذوالجلال دی قسم ہے لوکاں واسطے مصیبت دا سبب بن گئے۔ وہ ایک ویلا ہوئے کہ اللہ والے مسیح دے گوانڈ نو ترس دے، اللہ مینوں مسیح دا گوانڈی بنا دے، اللہ والے ترس دے۔ اج کئی مسیتاں نے انہاں لوکاں نو آوازدار کر چھڑیا کہ لوگ ہاتھ جوڑ دے، ربا کیڑا ویلا ہوئے میرا مکان وک جائے، دن رات بلے سادے دوڑے اور کافیاں میے محمدیاں تے جناب کتے سسی تے پلو مسیتاں دے سپیکراں وچ گھنٹا گھنٹا اس قسم کی خرافات اور طوفان بدتمیزی برپا کیتا جا، آندا کدی ساڈے ول پھیرا پاک کملی والے، لے پتہ نہیں یہ گھر بہ کے سلاح بھی کرتے رہے کہ نہیں، سلاح کر لیا کرو بھی گل کی کرنی ہے۔ کئی تے آندے نے نبی علیہ السلام اتنے ہی موجود نے، دم بدم پڑھو درود نبی بھی ہے، یہ آندا کدی ساڈے ول پھیرا، کدی کبھی کبھی تے آ جا کرو نبی جی، کدی ساڈے ول پھیرا پاک کملی والے، ہائے غریباں دی قسمت جگا کملی والے، یتیماں دی آئی یتیماں دی فریاد، دکھیاں دے دکھڑے سنے کیڑا تیرے سوا کملی والے، سنے کیڑا تیرے سوا، جزدانی نے جواب دیتا، میں کیا سن میری فریاد اے عرشاں والے، سن میری فریاد اے عرشاں والے، غریباں دی قسمت جگا عرشاں، غریباں دی قسمت جگا عرشاں والے، اور یتیماں دی فریاد دکھیاں تے دکھڑے سنے کیڑا تیرے سوا عرشاں والے، سنے کیڑا تیرے سوا عرشاں، آواز ہوندی ہے ہاں جیب دعوت دائی دعا وَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ اور جنہاں نو تو پکارنا تے مصیبتاں چ آپ رب نو پکار دینے، آ تیری ملاقات کراواں، قرآن سن لا تے کلیجے ٹھار لا، کتھوں تراں تے کتھے آواں، بابا جی آدم علیہ السلام تے اما جی حوا علیہ السلام اے جنت چوں نکل جاندے نے تے جناب جو ہویا سو ہویا، پھردے پھراندے رولدے رلاندے اور روندے راندے عرفات دے میدان چ پہنچدے نے تے او جبل رحمت ہے، اللہ تانوں ساریاں نو او دی حاضری نصیب فرمائے، اللہ میدان عرفات وچ ساریاں نو حاضری نصیب فرما، سامنے جبل رحمت تے بابا جی تے اما جی علیہ السلام کھلوتے نے تے آندے کی نے ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ پھر کہو سبحان اللہ۔ اور دیکھ لے پیوئی ادھر مائی تے کنوں بلاندے نے، بولو بولو کنوں کہہ رہے نے ربنا ربنا ظلمنا
یہ لفظ لکھ کے دل دیاں تختیاں دماغ دیاں پھٹیاں تے لے جاؤ، رو رو کے منگ لو ربانا۔ بابا جی نے تے اما جی جیڑا تے پیو ماندا نا انہوں رب کو بھی منگنا چاہیے، اور جیڑا اس پیو وچوں تے اس ماں وچوں نا انہوں رب کو بھی منگنا چاہیے۔ جیڑا ماں پیو دا نہیں وہ جدے کو مرضی منگے تے، جیڑا ماں پیو دا نہیں اپنے ماں پیو دا نہیں، جیڑی مرضی قبر تے جا کے چکے، جیڑے مرضی مدار تے جا کے ڈگے، جدے مرضی کو منگے، جیڑا اپنے ماں پیو دا اور رب کو منگے گا جدے کولو ساڈے ماں پیو نے منگیا۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین۔ دیکھ لو ذرا میرے پیچھے پیچھے لگا، ایک اور نبی نے تیری ملاقات کراؤنا، اے سپارہ نکل آیا 29 دھیان نہ قرآن سن لو۔ اے نبی دا نائی نوح اندر کی نے چھد کے جاؤ، اندر نے کالا رب انی دعوت قومی لیلا ونہارا فلم یزدہم دعائی الا فرارا فلم یزدہم دعائی الا فرارا۔ اگے سن لینا اگے کی آندے نے، اگے جا کے آندے نے صدقے جاواں قربان جاواں۔ اے نمبر 2 آندے کی نے اے میرے رب وقال نوح رب رب لا تذر علی الارض من الکافرین دیارا انک ان تذرهم یضلوا عبادک ولا یلدوا الا فاجرا کفارا۔ رب رب پہ کرتے ہیں اللہ دے نوح نبی علیہ السلام اگے کی آندے رب اغفر لی، آمین کہہ دیو، رب اغفر لی ولوالدی۔ اے نوح نبی پہ دعا کردا جے، سپارہ 29 تے سورت نوح ہے۔ رب اغفر لی ولوالدی ولمن دخل بیتی مؤمنا وللمؤمنین والمؤمنات ولا تزد الظالمین الا تبارا۔ اللہ دا نوح نبی بھی رب رب کردا پیا، تو صدقے جاواں قربان جاواں اگے دراج آ میرے پیچھے پیچھے تریا۔ ابراہیم نبی ابراہیم نبی اپنے بیوی تے بچے نو اٹھا لیندا تے جا کے جتھے زمزم دا چشمہ اللہ تانوں دا پانی نصیب فرمائے، زمزم دے چشمہ جتھے اج اس جگہ بٹھا کے تے واپس آ جاندا ہے کہ ذرا قرآن سن لے تے نظارے کر لے، قرآن سن لے تے مندر اکھاں دے سامنے لے آ، اوتھے بٹھا کے تے واپس ہو جاندے نے۔ واپس ہو گئے تے دور پہاڑیاں دی اوٹ وچ کھلو جاندے نے تے اوتھے دور کھلو کے تے ایک دعا کردے نے، ربانا ربانا، سارے آکھو ہاں کی آندا ابراہیم نبی کی آندا، ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاۃ فاجعل افئدة من الناس تهوی الیہم وارزقهم من الثمرات لعلهم یشکرون۔ اے میرے رب میں اپنی بیوی تے اپنا بچہ سینکڑے میلاں تو اٹھایا ایتھے لیا کے بسایا، اے اللہ اس واسطے اند بیتک المحرم
اللہ ایتھے کچھ بھی نہیں، پانی بھی نہیں، سبزہ بھی نہیں، باغ بھی نہیں، باغیچہ بھی نہیں، دکان بھی نہیں، مکان بھی نہیں، اللہ انسان بھی نظر نہیں آتا، اندا بیت کل محرم کچھ بھی نہیں، تیرا گھر تے ہے وے، کچھ بھی نہیں تیرا کرتے ہے، اے دعا پہ کرتے نے میرے اللہ، اے میرے اللہ اس جگہ نو آباد فرما۔ آواز آتی ہے میرے خلیل جی رب جلیل تو دعا کر دیتی ہے، میں تیری دعا قبول فرما لی ہے، اے میرے خلیل سارا جہان کمائے گا تے مکے والے رج رج کھان گے، دنیا پھل پیدا کرے گی تے مکے وچ آ کے انبار لگ جان گے، دن چڑھن تو پہلے ترو تازہ میوے تے پھل ایتھے آ جان گے، اے میرے خلیل میں اس شہر نو آباد کر دیواں گا، اور صدقے جاواں اجے نہیں جے سمجھ آئی تے اے نبی ایک مشکل وچ پیا ہے، چیخا وچ سٹ دتا گیا ہے، تے ادھروں بھی آواز آندیاں نے، ایک آندا پانی دا فرشتہ مینوں اجازت دیو میں می پا کے تے اس اگ نو ٹھنڈیاں کر دیواں، ایک ہوا دا فرشتہ ہوندا مینوں اجازت دیو میں ہوا چلا کے اگ اڈا کے لے جاواں، تے میرے خلیل کی آندے نے حسبی اللہ و نعم الوکیل نعم المولا و نعم النصیر۔ اجے نہیں سمجھیا پروانے آ نہ میرے پیچھے پیچھے آ، ایک ہور نبی آ جیل وچ پھس گیا، کتھے پھس گیا؟ ایک ہور نبی آ جیل وچ پھس گیا، ایتھے قبراں تے چکیا، اے بزرگو میرے پتر نو جیلوں کڈاؤ، آپ قبر چ پھسے نے بزرگ، اور قبر نالوں تنگ جیل کیڑی اور جے ہو جیلوں کڈا سکدا تے قبروں آپ نہیں نکل سکدا، اے بزرگو میرے پتر نو جیلوں کڈایا جے، ہائے تے بزرگ زبان حال نہ تھلے ہوندا جیڑی قبر چ میں پیا واں، اے جیل چ نبی پھس گیا، اور کعبہ دے رب دی قسمیں جیل بھی ہے گئی کہ جتھے تک کسے انسان دی رسائی ہو سکتی نہیں، اور جیل تیری کوئی گوجراں والے شہر وچ، تیری جیل کوئی لاہور شہر وچ، کسے جیل منٹ گمری شہر وچ، کوئی جیل میرے بھائی فیصلہ آباد شہر وچ، پر اے جیڑی جیل وچ نبی پھسیا اے پانی دی تہ وچ، تے جیل جناب مچھی دا پیٹ، اوتھے جا کے اے نبی جیل چ پھسیا تے قرآن نے ایسا منظر کھچیا، صدقے جاواں ایسی تصویر کھچ دیتی ہے، اللہ فرماتے ہیں وَظَنُّونَ إِذْ ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ فَنَادَىٰ فِي الظُّلُمَاتِ أَن لَّا إِلَٰهَ إِلَّا أَنتَ سُبْحَانَكَ إِنِّي كُنتُ مِنَ الظَّالِمِينَ۔ وَظَنُّونَ إِذْ ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ، اے نبی مشکل چ پھس گیا تے مصیبت چ پھسیا، قید وچ پھسیا، فنادى فی الظلمات، اور مصیبتوں تے ظلمات ہنیریاں چ پکاردا اللہ الہ الا
انت، سارے آخو الا الا انت الا انت الا انت سبحانك انی کنت من الظالمین۔ دیکھیے یہی قرآن، یہی قرآن اور صدقے جاواں ہم مسئلے کہہ لے حدیث اور میرے بھائی کتنی آواز پہ آندی سن لے بابا جی کی آندن اے خالق کل، اے مالک کل، اے حاکم کل، اے رازق کل، سبحان ہے تو، رحمان ہے تو، کوئی تیری صفت پا نہ سکا۔ سپیکر نو شرم نہیں آتی، مینو تو ہونی چاہیے۔ میں آخیا جی میں یہ ہٹا دیا گا، میں نہ ہوں اتنے لوگ آئے ہیں کہن گے چل یہ نہیں سی تو صحیح سن۔ اے خالق کل، اے مالک کل، اے حاکم کل، اے راز۔ پچھلے جمعے بھی تسی تے اتنے تو نا اتنے بند رہے ہوں تھلے دے دوست دیکھا جی نا چیخ رہے ہیں کہ تھلے دے سپیکر سب بند رہے، اب بیبیاں بھی رو رہی ہیں۔ خالق، چلو خاموش رہو جی، خاموش رہو۔ ہاں خالق کل، اے مالک کل، اے حاکم کل، اے رازق کل، سبحان ہے تو، رحمان ہے تو، کوئی تیری صفتیں پا نہ سکا۔ اور سن لے ہر شے پہ تصرف ہے تیرا، جب حکم ہوا تب می برسا، اے مالک ابر تیرے سوا ایک بوند بھی کوئی گرا نہ سکا۔ اے وہابیاں دا رب اور قادر وہ نہیں، قادر وہ نہیں، بن سکتی نہیں جن سے کبھی ایک مکھی بھی، قادر وہ نہیں بن سکتی نہیں جن سے کبھی ایک مکھی بھی، اور مکھی تو بنانا دور رہا ایک بال بھی بدلا جا نہ سکا۔ مکھی تو بنانا دور، پیر صاحب دینا اول تے پیر دی داڑھی ہوندی نہیں، بودے ہوندے تے جے پیر داڑھی والا ہوئے تے ایتھے تولا آ جائے، کی آ جائے؟ پیر صاحب نو تولا آ جائے تے پہلے دن بیوی آندی ہے بڈھے ہو چلے، کی بنے گا بڈھے ہو چلے، تے وہ انج کردا اگلے دن نا شیشہ لے کے نا پیر ویندا کتھے کتھے تولا، اے پیر ہی مشکل کشا حاجت روا مختار کل شیشہ لے کے موچنا پھڑتا تے جتھے جتھے تولا کھچ دے، جتھے جتھے تولا ہوندا کھچ دیندا پٹ دیندا۔ او مشکل کشاوا پٹنا کانو وے چٹے نو کالا ہی کر کے بخا، پٹنا کانو وے جے تو مشکل کشائے تے اے تیرا کالا چٹا ہویا کیوں میں؟ اینو پٹنا اینو کالا کر کے بخا۔ اللہ ذوالجلال دی قسم ہے اور جڑے پیر تے فقیر اپنا وال چٹا کالا نہیں کر سکتے اور تیری مشکل حل نہیں کر سکتے۔ ہے مکھی تو بنانا دور رہا ایک بال بھی بدلا جا نہ سکا، تو جس کو ڈبوڑے پہ آئے پھر کس کی ہے طاقت پار کرے۔ تو اللہ تو جس کو ڈبوڑے پہ آئے پھر کس کی ہے طاقت پار کرے، مجبور رہا محبوب تیرا کشتی پہ پسر کو بٹھا نہ سکا، اور یونس نے پکارا میرے وقت نہ، یونس نے پکارا اے اللہ اور بیٹھ گیا وہ کشتی میں، پر حکم تو تیرا ٹل نہ سکا، وہ خود کو بھی پار لنگا نہ سکا۔ اے اللہ، اے مشکل گزرا، اے وہابیاں دا حاجت روا، اے حدیثاں دا دادا، اے ساڈا
میرا بھائی اے ساڈا معبود اے ساڈا مسجود اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنے اوے اسی مشکلاں مصیبتاں وچ اونوں ہی پکاراں گے جنہ جس ذات نو ساڈے نبیاں نے پکارا نہیں سمجھے آؤ سمجھاواں ایک بے اولاد ایک اللہ بے اولاد نو اولاد عطا فرما دیکھو سارے ڈائریکٹ پہ ٹیلی فون کر دیں ڈائریکٹ کال بک کرا کے کو نہیں بیٹھا تے واگ پہلو گجرات دے نمبر تے پھر اجمیر دے نمبر تے پھر اتوں ہو گیا تے پھر اگلے نمبر نہ ڈائریکٹ ٹیلی فون بے اولاد صدقے جانا ہے کون ہے نبی اور بولو ہے کون ہے تو نبی کی کہندا کاف ہا یا عین صاد کہو سبحان اللہ ذکر رحمت رب کا عبدہ زکریا اذ نادى ربه نداء خفيا قال رب إني وهن العظم مني واشتعل الرأس شيبا ولم أكن بدعائك رب شقيا روت ننگ گئی ہے لوگ کی آکھن گے اور زکریا بڈھا ہو گیا تے اولاد پیا منگڑ شرم نہیں آتی اذ نادى ربه نداء خفيا اذ نادى ربه نداء خفيا چپ کے ہولی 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 آہستہ آہستہ سرگوشیاں کر رہا اذ نادى ربه نداء خفيا مینوں یاد آیا آمنہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بیٹھے میں تے بی بی خولا آ گئی ہے مائی خولا آ گئی سر چٹا کمر چک گئی ہے مائی کبڑی کبڑی ہوئی آئی تے آن کے آندی ہے اللہ دیا رسولہ جگاں دیا پیرا میرے خامد نے مینوں ماں کہہ دیتا تے سونے نبیا ہن تے عمر بھی ایسی ہے میں دجے گھر بہ بھی نہیں سکتی وڈیری ہو گئیاں تے بچے جوان ہو گئے نے سونے کوئی حل دس دیو نبی پاک علیہ السلام فرماندے نے اے مائی خولا میرے کول کوئی حل نہیں مائی خولا میرے کول کوئی حل نہیں اما جی ایسا صدیقہ کہو رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے اللہ ذوالجلال دی قسم مائی خولا نبی پاک علیہ السلام نال شرم دی ماری ہولی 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 گلاں کر دیے میں گھر وچ ہی سا مینوں خولا دی گل دا پتہ نہیں سی لگدا شرم دی ماری آہستہ آہستہ گل کر دیے کہ ایسا صدیقہ سن کے آکھے گی نی خولا بڈھے بارے تینوں کی ہو گیا خامد کولوں طلاق لینی ہے بھئی ماں بہن پہ کہلوانی ہے میں سونیا شرم دی ماری ہولی ہولی گل کرنی مینوں دسو میرا حل کی ہے
بچے چھڈے نہیں جاندے تے خامند چھڈیا نہیں جاندا تے عمر بھی میری کوئی نہیں تے میرے آقا علیہ السلام فرماندے نے اے مائی خولہ میرے کول کوئی حل نہیں اجے قرآن نہیں نازل ہویا حدیث پاک اندر موجود ہے نبی پاک علیہ السلام جواب دیندے نے تے مائی خولہ دل دل وچ ہاں مار دیے اے میرے اللہ جے نبی کول جواب نہیں تے تو اسمانہ تو قرآن ہی نازل کر دے دل دل وچ ہاں لیندی ہے دل وچ شکایت کردی ہے او ستا آسماناں دے اُتے جڑا میرا خدا ہے تے علم دے لحاظ نال شارگ تو نیڑے وے اے مائی ہاں مار دیے تے رب دا عرش ہل جاندا ہے حدیث پاک اندر موجود ہے رب دا قرآن بھی اس بات کی ترجمانی کردا ہے آواز آندی ہے قد سمع اللہ قول الذین تجادلک فی زوجہا وتشتکی الی اللہ وتشتکی الی اللہ واللہ يسمع تحاوركما إن الله سميع بصير وتشتكي إلى الله کاموں کی والے ہو ارد گرد تون والے ہو پروانے ہو دے تشتکی اللہ ساڈی مائی بی بی تے پین دا حال ہے تشتکی داتا تشتکی گھوڑے شاہ تشتکی بلے شاہ تشتکی اویخ لے دولے شاہ تشتکی فلانے شاہ تشتکی فلانے شاہ پر ساڈی ماں روحانی نبی دی جیڑی غلام ہے اے کہندی ہے تشتکی اللہ کوئی وسیلہ نہیں کوئی واسطہ نہیں ایڈی چب کی آواز اما جی ایسا صدیقہ فرماندیاں نے عرش والے نے سن لئی تے اللہ فرماندے نے نی خولا گھبرانا تیرا خامد کفارہ 60 مسکیناں نو کھانا کھلان دا ادا کر دے تو اپنے گھر وچ رہو اپنے بچیاں چ رہو تے اپنے گھر نو آباد رکھ لے اے میرا رب جیڑا دل دیاں وی جاندا ہے بولو دل دیاں وی جاندا اے رب بابا جی آندے اللہ انہاں دی قبر نو ٹھنڈیاں کرے آندے نے مائی خولا جدوں لاچار ہوئی پائے اگے نبی دے عرض گزار ہوئی نبی موڑ دیتی دخیار ہوئی پڑھو لا الہ اور غم تیار بگاڑ دیتا ماری ہاتھ فلک نو پار دیتا اور سینہ جبرائیل دا ساڑ دیتا پڑھو لا الہ رب کلی وئی تے شاد کیتی شادی اجڑی پھر آباد کیتی او بے مددی دی امداد کیتی پڑھو لا الہ اچا دور جیا کوئی تیلا نہیں سونا چن جیا رنگ رنگیلا نہیں او بابا رب جیا ہو وسیلہ نہیں کہو لا الہ ویکھا سلیمان علیہ السلام گئے دعا منگن بولو کی کرن قوم نال بارش دی دعا منگن گئے اگے کی ہے ایک کیڑی انج پٹھی پئی ہے کیڑی اے کیڑی ٹھیری تے پئی سی بولو اوے کیڑی کیڑے دربار تے ڈگی سی انج پٹھی پئی ہے تے آندی ہے انا خلق من خلق کا
لاگنا ان سکیا گا وے ربا ہن تے کیڑیاں بھی پیاسیاں مر لگیاں ربا سی ہے تے کیڑیاں واں پر تیری مخلوق تے ہے واں سلیمان علیہ السلام ویندے نے بولی سمجھدے نے آندے نے ساتھیو گھر تر چلیے اجے گھر نہیں پہنچے تے عرشاں والے نے میہ نازل کر دیتا بابا جی آنے کیڑی رنی رب رحمان اگے انہیں عرض نہ کیتی سلیمان اگے سلیمان اگے ہاتھ نہیں جوڑے می پوا دیو می پوا دیو می پا دیو می پا دیو او کیڑی رنی او مکوڑیا کاموں کی دیا تو قبراں تے جا کے ڈگنے درباراں تے ڈگنے ایتھے کیڑی رنی رب رحمان اگے اونے عرض نہ کیتی سلیمان اگے پڑھ ویکھ تے رکھ قرآن اگے کہو لا الہ ہوئی رحمت اس مسکین اتے ہوئی رحمت اس مسکین اتے رب کلی بارش زمین اتے انج کرم کرے اہل زمین اتے کہو لا الہ میں دسنا چاہنا آویخ لائے کو نبی آ بیماری چ پھسیا ہی قبراں دی مٹی کول کوٹ نہیں پیندا قبراں دے طواف نہیں کردا اور کسے دے وسیلے نہیں پاندا قبراں تے دیگا نہیں چڑھاندا قبراں تے کالے بکرے نہیں کوندا قبراں تے جا کے اچھاڑ نہیں چڑھاندا قبراں تے جا کے جبینے نیاز نہیں چکاندا بلکہ کی ہے اے بیماری چ پھسیا ہے سارے چھڈ گئے مال تباہ ہے گھر تباہ ہے اولاد مر گئی ہے تے بیویاں چھڈ گئیاں ساریاں بیویاں ایک بیوی رہ گئی ہے تے نبی 18 سال بیمار رہا ہے 18 سال دے بعد نبی آندا رب انی مسن یذر وانت ارحم الراحمین اے اللہ مینو دکھ لگا بیماری لگی ہے اللہ مینو شفا تو عطا کر دے آواز اور کچھ برجل گا ہاذا مغتسل بارد و شراب اے میرے ایوب جی اپنی اڈی زمین تے مارو چشمہ نکل پوے گا او دے وچ غسل کرو گے بیماری دور ہو جائے گی رب رب ہو رہی سارے نبی رب رب ہو رہا ایک اور نبی نہ تیری ملاقات کراواں اے ویکھلا نکلے آئے مصر چوں تے 10 دن دا سفر طے کر کے مدین پہنچ گیا اجے پیچھے ہی ہے نا تے کی ویندا ایک کوے تے گیا ایک کوے تے گیا اوتھے بڑا رش ہے اوتھے سارے جڑے او جاڑی نے او اپنے اپنے مال مویشی نو پانی پلا رہے نے سارے چرواہے اپنے اجڑاں نو پانی پلا رہے نے تے 2 بیبییاں پیچھے کھلوتیاں نے باپرد کھلوتیاں نے یہ اپنے مال پیچھا رو کے کھلوتیاں نے اللہ دا نبی موسیٰ جدوں تکدا ہے تینوں ترسوندا ہے قریب جاندا ہے پوچھدا نہیں بیبیو کی گل ہے پانی کیوں نہیں پلاندیاں آندیاں نے وے ویرا نوجوانا اسی کی دسیے اسی کی دسیے کی گل ہے اسی ایک تے بوکا نہیں کر سکدیاں تے دوسری گل اے سانو چرواہے پانی نہیں پین دیندے اے کیوں نہیں پین دیندے اے اس واسطے نہیں پین دیندے ساڈا رب اللہ دا ساڈا جڑا باپ ہے رب دا نبی ہے تے ساڈا باپ ساریاں دی پوجا تو روکدا ہے رب دی پوجا وال بلاندا اے ساڈے مخالف نے اسی جدوں سارے تر جان گے پچھوں دالا کے پانی پلاواں گیاں انہاں نوں ترسایا تے جناب قریب آوندے نے
قرآن سن لے اپنا کلیجہ ٹھار لے آواز آتی ہے ولما ورد ماء مدین وجد علیہ امۃ من الناس یسقون ووجد من دونہم امرأتین تذودان قال ما خطبکما قالتا لا نسقی حتی یصدر الرعاء وابونا شیخ کبیر. سبحان اللہ. آئے پوچھیا بیبیوں کی گل ہے تے آندیاں نے اسی اجے پانی نہیں پلا سکدیاں اے تر جان گے تے پانی پلاواں گے. کی گل ہے تسی دوویں بھیناں ہی آئیاں جے تواڈے نال کوئی مرد نہیں آیا. آندیاں نے ویر تے ساڈا ہے ہی کوئی نہیں تے پیو ساڈا او بڈھا ہو گیا آن جوگا ہی نہیں. اللہ اللہ. وابونا شیخ کبیر فسقى لهما ثم تولى إلى الظل فقال رب کاموں کی والیا ادھر والیا سامنے والیا ادھر والیا اتے والیا تھلے والیا بازار والیا فقال رب. ہر نبی رب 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 پکار رہے. فقال رب انی لما انزلت الی من خیر فقیر. انج کر کے پانی پلا پلا کے رجا دتیاں انہاں دیاں بکریاں ادھر درخت تھلے جا کے بہ جاندے نے تے آندے نے رب انی لما انزلت الی من خیر فقیر. اے نبی موسیٰ دا ربا میں تیرے دروازے دا فقیر ہاں. اے قرآن ہی قرآن سپارا دیاں گھر جا کے تسلیاں کرنا. رب انی لما انزلت الی من خیر فقیر. اللہ میں تیرے دروازے دا فقیر تے منگتا ہاں. دعا کر دے عرصاں تو آواز آندی ہے اے میرے موسیٰ تو روٹی منگنا میں تینوں پکان والی بھی دے دینی ہے. اے دوویں گھر گئیاں باپ ویندا بکریاں دیا بھکھاں نکلیاں پانی ہے نا رج رج پیتا ہے کیویں پیایا جے. آندیاں نے ابا جی کی دسیے ایک نوجوان بڑا ہی سونا انہیں ایک کام کیتا ڈول کڈ کڈ کے ساڈیاں بکریاں رجا دتیاں نے تے باپ آندا جاؤ جاؤ ایک جنی جاؤ تے اونوں بلا کے لے آؤ. دوواں نوں نہیں گھلیا او بولو دوواں نوں. باپ نے امتحان لڑ نبی ہے نا باپ آندا ایک جنی جاؤ جے نیک ہویا تے ایک نوں ویکھ کے ہاتھ نہیں پائے گا. دوواں تو تے بندہ شرم کھا جاندا. جے نیک ہویا تے ایک نوں ویکھ کے دی عزت نوں ہاتھ امتحان لین واسطے ایک نوں گھلیا. اے گئی نا تے آندی ہے میرے ابا جی تینوں بلاندے نے اے چنگا ور چل چلنے آ تے تر پیندی ہے صدکے جاواں ہوا تیز پئی چلدی ہے تے موسیٰ علیہ السلام فرماندے نے اگے اگے تر کو مینوں راہ دا نہیں پتا تے جناب ہوا تیز چلدی ہے کپڑے اڑدے نے بی بی دا کپڑا اڑدا تے موسیٰ علیہ السلام فرماندے نے بی بی تو پیچھے ہو کے مینوں دسیا ہوا نال تیرے کپڑے اڑدے نے اگے میں لگ جانا. اوے بھابیو تواڈے پیر نے بولو بھابیو اے نبی سارے تواڈے پیر نے تے جے اج کوئی پاکستان دا پیر ہوندا جویں کلی بی بی اوتھے گئی ہے نہ پیر دسدا نہ اللہ دی رحمت ہے نا ساڈے پیراں رات نو پیر ہی آتے ہیں سویرے نہ گھر والی رہتی ہے نہ گھوڑی رہتی ہے اگے لگ جاؤ جی گھر لے گئی خدا دی قسم راہ نہ مکالمہ ہویا
موسیٰ آکھیا نی تسی کلیاں کیوں مال چراون آئیاں پردے وچوں رو کر بولیاں شعیب نبی دیاں جائیاں اگے آندا سی نال ساڈا باپ پیارا موسیٰ آکھیا نہیں ہن نہیں آندا تہاڈا باپ پیارا لڑکیاں آکھیا سن تو سات مومن مخلص نیکا باپ ساڈے اتے آیا ہی اور سخت ضعیف بڑے پا باپ ساڈا ہن بڑا ہویا جسے وچ کمزوری اسی دوویں بہناں بکریاں چاریے ویر نہیں ساڈا کوئی اسی دوویں بہناں بکریاں چاری ہے ویر نہیں ساڈا کوئی کل علاقہ دشمن ساڈا کل علاقہ دشمن ساڈا علاقہ دشمن ساڈا پانی پین نہیں دیندا اس گل پاروں جو باپ ساڈا کوئی رب دسیندا کل علاقہ دشمن ساڈا پانی پین نہیں دیندا اس گل پاروں جو باپ ساڈا کوئی رب دسیندا اے موسیٰ اے سانو پانی نہیں پیان دیندے ساڈا قصور ہے کہ ساڈا جڑا باپ ہے وہ آندا ہے کائنات دے لوکو کوئی رب دے بولو کوئی ساڈے باپ دا قصور ہے ساڈا باپ کہندا کہ کوئی نہیں لا الہ الا اللہ بولو لا الہ ساڈے باپ دا قصور ہے ہائے کل علاقہ دشمن ساڈا پانی پین نہیں دیندا اس گل پاروں جو باپ ساڈا کوئی رب دسیندا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ پیغمبر علیہ السلام کی عظمت سمجھن دی توفیق عطا فرمائے کتاب و سنت عمل کی توفیق عطا فرمائے صدق اللہ العلی العظیم وصدق رسوله النبی الکریم والرحم على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين سبحان الله لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن
ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. صاحبو اور میرے پیارے ساتھیوں، میرا خیال ہے کہ میں اگے بھی اس اشتہار دا جواب دے چکیا. میرا خیال ہے کہ جے نہیں تو پھر ایک اشتہار آیا یہ شرارت اصل میں گوجرا والے شرارت چلی ہے. کتوں؟ گوجرا وا جتوں ساریا شرارت اگے چلتی نے نا اتوں یہ شرارت چلی. جی چھپایا ان کہ وابیا چاہیے کہ عیسائی بن جائے. میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس